بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا اذ ابى الفتية الى الکہف فقالوا ربنا آتنا من لدنک رحمہ۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن ولا ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ سلام بحضور خیر الانام اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ اس سال جولائی دے مہینے دے کچھ ہفتے شام دے دارالحکومت دمشق وچ گزارے۔ دمشق دنیا دا قدیم ترین آباد شہر ہے۔ مورخین آندے ہیں کہ اس شہر نو آباد ہوئے 4000 سال تو بھی زیادہ ہو گئے۔ تے جتنی بھی پرانی تہذیباں ہیں دنیا دیاں انہیں جو اکثر دا مرکز دمشق رہا ہے۔ وہ بھاویں رومی ہومن، مسلمان، عیسائی، یہودی، بھاویں وہ امرت ہومن، اگرت ہومن، یونانی ہومن، تمام دا مرکز دمشق رہا ہے۔ چنانچہ مورخین لکھ دیں کہ دمشق شام دا ہی دارالحکومت نہیں بلکہ انسانی تہذیب دا بھی دارالحکومت ہے۔ کہ اس دمشق ہمیشہ تو ہی علوم دا گہوارہ رہا ہے۔ دنیا سب کل پہلے باری 4200 سال پہلے حروف تہجی الف بے پے ایجاد کرن والے دمشق دی ہی ایک قوم آئی جنہاں نوں اوغریت آکھیا جاندا ہے۔ شروع کے لیے بڑے علم دوست ہیں، چنانچہ علماء لکھتے ہیں کہ دمشق انسانی علوم دا بھی دارالحکومت ہے۔ یہ عجیب و غریب شہر ہے کہ ایک بندے دا جس بھی شعبہ ہائے زندگی دے نال تعلق ہوئے اس نو اپنے مطلب دی کوئی نہ کوئی چیز دلچسپی دی ضرور مل جاندی ہے دمشق وچ۔ باویں کوئی مورخ ہوئے، سیاح ہوئے، مذہبی علوم دا طالب ہوئے، انسانی تہذیب تے ثقافت دے ارتقاء دا طالب علم ہوئے، یا زیارت دا شوق ہوئے۔ کہ زیارت دے شوق ہے جی باویں عیسائی ہوئے، یہودی ہوئے یا مسلمان، ہر کسی واسطے دلچسپی دا کوئی نہ کوئی سامان قدرت نے رکھ دیتا ہے اس شہر دے وچ۔ ایک مسلمان واسطے تخصوصاً اس شہر دے وچ اتنی زیارات ہیں کہ اگر 4 مہینے بھی پھر دے رہو تو پوریاں نہ ہوں۔ عرض کر دیں وہاں چند ایک مزارات تاکہ پتہ لگے کہ دمشق دی اہمیت ایک مسلمان دے واسطے کی ہونی چاہیے۔ محدث اعظم حضرت ابو ہریرہ، حکیم الامت حضرت ابو دردہ، مؤذن رسول حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہم، ان تینوں دا مزار ہی کے گلی دے ارد گرد۔ ام المومنین حضرت حفصہ، ام المومنین ام حبیبہ، ام المومنین ام سلمہ رضی اللہ تعالی عنہم ہی کے قبرستان اچ مدفون ہیں۔ حضرت امام حسین دی ہمشیرہ تے اسلام دی سب کل بلند مبلغہ تے مقررہ حضرت زینب کبرا رضی اللہ تعالی عنہا دا مزار دمشق دے مرکز دے وچ۔ رقیہ بنت حسین، سکینہ بنت حسین رضی اللہ تعالی عنہما، ایک مقام ہے جس نو گورستان غریباں آندے ہیں دمشق دے مرکز دے وچ۔ اتنے ایک چھوٹا جی جگہ ہے قبرستان دے وچ علیحدہ کیتی ہوئی ہے، اینو مقام رؤوس شہدائے کربلا آکھیا جاندا ہے۔ کربلا دے جڑے شہید ہوئے ہیں اہل بیت دے لوگ، انہاں وچوں 16 دے سر مبارک ہکے قبر دے وچ دفن ہے۔ آج بھی انہوں نے اتنے ٹوپیاں 16 رکھی ہوئی ہیں نشاندہی واسطے۔ ہوں ویکھو ایک مسلمان واسطے کتنی چیزیں ہیں اس شہر دے وچ۔ تاریخ تو حصہ تا بڑی قوماں نوں ملے ہے، لیکن جس محبت، عقیدت، ادب، احترام
تے اہتمام دے نال اہل دمشق نے انہاں مزارات نو تے مقامات نو محفوظ کیتا ہے. دل تو دعا نکل دی ہے انہاں واسطے کہ اے اللہ اس قوم نو آباد رکھے جس نے تیرے اولیاء تے تیرے اکابر بندیاں دی نشانیاں جیندیاں رکھیاں. اس دی وجہ یہ ہے کہ شروع کو لی علم دوست لوگ ہیں. یہ جانتے ہیں کہ تاریخ بار بار رقم نہیں ہوندی تے تاریخ دے اے جواہر اے لالو یاقوت بار بار نہیں آمدے. چنانچہ جتھے کوئی اللہ تعالیٰ دا نیک بندہ اس شہر دے وچ آیا انہاں نے اس دے مقامات نو اس دی یادگاراں نو محفوظ کر دے. ویسے بھی اہل دمشق نو اپنے شہر دے نال عقیدت دی حد تک محبت ہے. میں کسی شہر دے لوگاں نو اپنے شہر نال اتنی محبت کردے نہیں ویکھیا. اس دا مظاہرہ دمشق دے اگر گلی کوچے بازاراں تسی پھرو بخوبی ہو جاندے. ایک دن اسی مسجد اموی دے ارد گرد پھردے پیا سے تے ایک گھر دے دروازے دے اوتے ایک شعر لکھے ہویا ہے کتب اللہ ان تکونی دمشقن کتب اللہ ان تکونی دمشقن بکی یبدا و ینتہی التکوین. کہ اللہ تعالیٰ نے جس ویلے دمشق دی تخلیق دا ارادہ فرمایا دمشق نو بنایا تے اس دمشق دی تخلیق دے نال تخلیق دی ابتدا بھی کیتی تے انتہا بھی کر دیتی. محبت ہے نا اپنے شہر دے نال. ایک محل نما گھر رہی بڑا پرانا 500 سال پرانا اون دے وچ اسی ٹھہرے 2-3 راتاں. اون دے صحن دے وچ احمد شوقی عربی دے بڑے مشہور جدید شعراء دے وچوں ہیں. انہوں نے ایک شعر بڑا خوبصورت انہوں نے ایک محراب دے وچ لکھے ہوئے آئے کہ آمنت باللہ واستثنیت جنتو دمشق روح جنات و ریحان. کہ میں اللہ تے ایمان رکھنا تے مینوں یقین ہے کہ اللہ نے جنت بنائی ہوئی ہے. اللہ تے ایمان رکھنا تے مینوں یقین ہے کہ اللہ نے جنت بنائی ہوئی ہے کیونکہ میں دمشق دا رہن والا. دمشق ہی روح ہے دمشق ہی جنت ہے تے ریحان دی طرح معطر ہے. ایک مسجد ویکھن گئے 1000 سال پرانی دمشق دے وچ جس ویلے وڑن لگے تے داخلی دروازے تے نزار قبانی جنہوں لوگوں نو عربی ادب نال شغف ہے وہ اس نام تو بھول ہی نہیں سکتے. دیوان نزار عربی دا مقبول ترین دیوان ہے. انہاں دے 2 شعر جڑے ہیں انہوں نے وہ داخلی دروازے تے سجے دے کھبے لکھے ہوئے ہیں تے وہ میرے ذہن دے وچ نقش ہو گئے. اتوں ہن تقریر ساڈی شروع ہو سی موضوع اج دا کہ نزار قبانی آندے ہیں والماء یبدأ من دمشق فحیثما اسنتا راسکا جدول ینصاب والدہر یبدأ من دمشق وعندها تبقى اللغات وتحفظ الانصاب. کہ زمانے نو ٹوریا گیا دمشق دے وچوں وقت چلیا دمشق دے وچوں تے دمشق دے وچ زباناں بنیاں لغتاں لکھیاں گئیاں تاریخ دا فن رقم ہویا تے شجرہ نسب لکھے گئے تے پانی چلیا دمشق دے وچوں پانی دی تخلیق ہوئی دمشق دے وچ تے اے مسافر اس دی گلی کوچیاں دے وچ پھر کے جس ویلے تھک جاویں تے فکر نہ کر جتھے بھی رک سے تے لیٹ کے اپنا سر رکھے سے اتھائی اللہ نے کوئی نہ کوئی چشمہ تیری سیرابی واسطے جاری کر دے سی. محبت ہے نا. آج اسے ہی دمشق دے ایک جگہ جنوں میں الارض عیون آنا چشمے دی زمین اس دا تنوں تھوڑا جہا تذکرہ کرنا چاہنا. مقامی لوگ انہوں جبل قسیوں آتے ہیں بڑا طویل و عریض بلند و بالا پہاڑ ہے. اس دے وچ اللہ تعالیٰ نے معرفت دے بے تحاشا چشمے لائے. اگر بندہ نیت نال جاوے خلوص دے نال جاوے اپنے تمام گناہ دھلوا کے آمدے. اس دے چوٹی دے پہنچو حضرت حابیل علیہ السلام انسانیت دے سب کل پہلے شہید حضرت آدم دا او بیٹا جس نے اپنے خون دے نال سب کل پہلے واری اس دنیا تے امن دا پودا لایا. انہاں دا مزار مبارک ہے. بلکہ میں ایک تاریخ کی کتاب پڑھتا پیا سوں کہ جڑا دمشق دا نام ہے دمشق یہ 2 لفظاں تو مشتق ہے دم تے شک. دم آندے خون نو شک آندے پھٹ کے بہ جاونا.
کیونکہ پہلا قتل اسے زمین تے ہویا ہی حضرت حابیل علیہ السلام دا، اون دی نسبت نال دم شک تو ایندا نام دمشق ہو گیا کہ جتھے پہلا مقتول آئی دنیا دا اے مقام حابیل ہے، اس دے بالکل نال مقام 40 ابدال ہے۔ حضور دی حدیث مبارکہ ہے کہ 40 ابدال ہر وقت دنیا تے حکومت کرتے ہیں، اے انہاں دا مقام ہے۔ نالی مقام ابراہیم علیہ السلام ہے، حضرت ابراہیم اپنے سفراں دے دوران اتنے کافی عرصہ قیام انہوں نے کئی دفعہ کیتا ہے۔ مقام ابراہیم دے نالی مقام علی ہے، مولا کائنات علی علیہ السلام نے اپنی انگلی مبارک دے نال ایک چٹان دے وچ خطبہ لکھے آئے، آج تک اس پتھر چ نقش موجود ہیں۔ انہاں مقامات تو تھوڑا جہا ہیٹھا آ جاؤ تے نبی اللہ حضرت ذل کفل علیہ السلام دا مزار مبارک ہے، اسے مزار تو تھوڑا جہا ہیٹھا آ جاؤ مقام اصحاب کہف مشہور واقعہ ہے قرآن دا، انہاں دا مقام غار ہے۔ تھوڑا جہا ہور ہیٹھا آ کے ان دے دامن وچ آ جاؤ پہاڑ دے تے سینکڑوں نہیں ہزاروں اسلام دے اکابر علماء مشائخ تے اولیاء دے مزارات تے انہاں دے درمیان بالکل وسط وچ اس علاقے نو میدان محی الدین آکھیا جاندا ہے۔ اس علاقے دے بالکل وسط وچ موتی دی طرح چمکدا ہویا میرے شیخ الاکبر محی الدین ابن العربی دا مزار مبارک ہے۔ یہ وہ شیخ ہیں کہ جنہ دے نام تے میں ہن اپنے بیٹے دا نام محی الدین رکھے ہے۔ لیکن آج اس عرس دی محفل پاک دے مناسبت دے نال تہاڈی توجہ میں مبذول کروائنا مقام اصحاب کہف تے۔ قرآنی واقعہ ہے، سب جان دیو، لیکن میں ذرا اس دا مورخین مفسرین تے محققین دی نظر دے وچ ایک پورا تانوں گلدستہ بنا کے دینا اس واقعے دا، تاکہ تانوں پورا شعور تے آگے ہی ہوگے تے پھر جس ویلے اسی تفسیر کریے تو مزہ آوے، اس دا کچھ نہ کچھ حق تا ادا ہوگے تفسیر دا۔ روز سننے ہے واقعہ سورہ کہف، اے لوگ اتنے رب نو پیارے ہیں کہ اپنی سورہ مبارکہ دا نام ہی انہاں دے نام تے سورہ کہف رکھ دیتا۔ غار والے 18ویں سورت ہے قرآن دی تے ان دی آیت نمبر 9 تو لے کے 26 تک 18 آیتاں دے وچ اللہ تعالیٰ نے اصحاب کہف دا واقعہ بیان کیتا ہے، یعنی سورہ مبارکہ بھی 18ویں ہے تے آیتاں بھی 18 ہیں۔ ان فی ذالک لآیات لقوم یعقلون، ایک نشانی ہے اللہ کی۔ ہن سورہ کہف دی شان نزول کی ہے کہ جڑے قریش مکہ ہیں یہ ہر گھڑی ہر آن اس تاڑ چراندے ہیں کسے طرح العیاذ باللہ حضور نو جھوٹا ثابت کر دیں، پرانی کتاباں کھنگال دے ہیں، پر طرح طرح دے واقعات حضور کو بیان کر دیں، جناب اے سوال دا جواب دیو، اے سوال دا جواب دیو، لیکن اللہ تعالیٰ نے علم ہی ایسا عطا فرمائے حضور تمام سوالوں دے جواب دیں دے ہیں۔ مشہور ہو گیا مسلمان نے کہ کوئی ایسا سوال نہیں جنہاں ساڈے نبی کو جواب نہ ہو۔ تنگ آ کے قریشیاں نے اپنے 2 بڑے ذہین فتین تیز ترار سفیر بھیجے، ابن الحارث تے عقبہ بن ابی معیط، بڑے عالم ہیں دو میں، مدینہ منورہ بھیجیا کہ جا کے یہودی علماء نو آکھو سانو کوئی ایسے سوال لکھ دیو جنہ دا جواب کوئی عرب نہ جان دو۔ جس ویلے گئے تے یہودیاں نے بڑی چلاکی کی، انہوں نے 3 سوال لکھے کہ غار سمن والے کون ہیں، خضر دی کی کہانی ہے، ذوالقرنین دے بارے کی جانتے ہیں۔ ہن اول تا یہ کہانیاں عرباں نو پتہ ہی کوئی نہ آئے کیونکہ عرب اہل کتاب ہیں ہی نہیں، یہ صرف اہل کتاب دی کہانیاں ہیں۔ تے دوسرا یہودی تے عیسائی علماء دے درمیان ان 3 کہانیاں دے وچ اتنا اختلاف آئی کہ انہوں نے سوچیا کہ حضور نو اگر پتہ ہی لگ گیا بفرض محال تو انہوں نے کوئی کہانی بیان ہی کیتی کہ اسی دوئی کتاب سامنے رکھتے ہیں کہ جناب اس کتاب میں تہیں لکھی ہوئی ہے۔ ہن کوئی صورت نہیں بچڑ دی، اول تو عرب ہیں جانتے ہی نہیں، کہ اگر جانتے بھی ہیں تو 3-4 قسم دی مختلف کہانیاں چلدیاں پئی ہیں، کدائی نہ کدائی تو پھنسی جاسن، معاذ اللہ جھوٹے ثابت ہو جاسن۔ ان 3 سوالاں دے جواب وچ اللہ تعالیٰ نے سورہ کہف نازل فرمایا تے اللہ تعالیٰ نے عرش تو اعلان کیتا کہ اے مدینہ دے یہودی تے عیسائی عالموں، تسی میرے محبوب دے علم نو نہیں جان دے، نہ صرف میں تفصیل نال اے 3 واقعے ہن بیان کرسی میرا محبوب اس صورت وچ، بلکہ جو تواڈے علماء دے درمیان ہزاراں سالاں دے اختلافات ہیں وہ بھی بیان کر دے سی۔
تو یہ سمجھے ہے کہ عرب نو نہیں پتا، یہ تو تواڈے ان واقعات تو بعد ہزاراں سال تو بعد جو تواڈے فقہی تے فروعی اختلافات ہیں وہ بھی بیان کرسی تے عجیب فضیلت علی ہے سورہ کہف کہ جناب رسالت مآب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ سورہ کہف دی پہلی 10 آیتاں حفظ کر لوے، یاد کر لوے، وہ فتنہ دجال تو محفوظ ہو گیا۔ بلکہ ایک حدیث مبارکہ میں پڑھی کہ صرف 3 آیتاں جیڑیاں یاد کر لوے پہلے وہ فتنہ دجال تو مستثنا ہے۔ ایک حدیث مبارکہ چاہیا کہ جیڑا بندہ جمعے دے دن سورہ کہف دی تلاوت کرسی، اگلے جمعے تک اپنے نور نال انہوں چمکائی رکھسی۔ ایک حدیث مبارکہ چاہیا کہ جیڑا بندہ سورہ کہف تلاوت کرسی، حشر دے دن ایک نور دی طرح سورہ کہف اندے نال نال ٹرسی۔ بڑی فضیلتاں ہیں سورہ کہف دی۔ تے اس دی 9ویں آیا مبارکہ تو جڑی میں تلاوت کیتی واقعہ چلتا ہے، میں ہن مورخ، محقق، مفسر تے قرآن دی آیات نو جمع کر کے تانوں پہلے پورا واقعہ ایک بار سنا دیں، کئی غلط فہمیاں ہیں لوگوں نو دور ہو جاسے کہ اللہ تعالی ارشاد فرمائندے ہیں ام حسبتا ان اصحاب الکہف والرقیم، کیا تسی یہ گمان کیتا ہے، کیا تہاڈا اے خیال ہے کہ اصحاب کہف غار والے لوگ تے رقیم، اتنے ان مفسرین دا اختلاف ہے، بعض مفسران نے لکھیا کہ اس وادی دا نام وادی رقیم ہے جتھے اصحاب کہف دی غار ہے، لیکن بعض نے آخیا کہ جی رقیم دا لفظ رقم تو نکلتا ہے، رقم دا مطلب ہے لکھ لمنا، جڑا وقت دا بادشاہ آئی اس نے انہاں دے نا ایک تختی دے اوتے لکھوائے ہوئے ہیں، اس پر انہاں نوں الرقیم آکھیا جاندا ہے۔ اللہ فرما رہے ہیں کہ کیا تسی خیال کیتا ہے کہ اے غار والے لوگ تے رقم کیتے ہوئے لوگ ساڈی آیتاں دے وچوں، ساڈی نشانیاں دے وچوں کتنی عجیب نشانیاں ہیں، کیا عجیب انداز ہے، ڈرامائی انداز ہے۔ مورخین دے مطابق یہ جڑے اصحاب کہف ہیں یہ حضرت عیسیٰ تو 200 تو 250 سال بعد دے ہیں۔ اس زمانے دے وچ ڈیسوس نامی ایک بادشاہ جنہوں عرب لوگ دقیانوس آندے، اسی بھی آنے بڑا دقیانوسی بن رہے ہیں، دقیانوس اس ویلے حکومت کردا ہے۔ اس زمانے دے وچ لوگ آئے تے مورخ لکھدے ہیں سارے اصحاب کہف بڑے عہدیاں والے منصباں والے لوگ ہیں۔ اس بادشاہ دقیانوس دے اے وزیر ہیں، بڑے امیر کبیر وزیر مشیر عہدے والے لوگ آئے۔ بادشاہ مشرک جس ویلے حضرت عیسیٰ دا پیغام اسلام پہنچیا دمشق دے وچ تے فوراً لوگ جڑے ہیں پلٹے اسلام دے پاسے تے اے لوگ بھی پلٹ گئے۔ ہن بادشاہ دا مشرک آئی، اس نے اے رویہ رکھیا کہ جیڑا تا پرانے مذہب تے واپس آوے او زندہ رہے، جیڑا اسلام دے اوتے ہے مسلمان ہو گیا انہوں قتل کرتا جیسے۔ چنانچہ اس نے سارے شہر نو مدعو کیتا تے لائن دے وچ کھڑا کر دیتا تے جڑا وڈا بوتا ہی انہاں دا حبل، انہاں نو یہ آکھیا کہ سارے حبل تے بال 2 بت انہاں دے وڈے ہیں، آکھیا کہ لائن دے وچ آمدے جاؤ تے سجدہ کردے جاؤ، جیڑا دا سجدہ کرسی وہ بچ گیا، جیڑا سجدہ نہ کرسی انہوں اڑاتا جاسی۔ اس ویلے ہن قرآن آندا ہے وربطنا علی قلوبہم، اسیں اس مشکل گھڑی تے اپنے رب، اپنے نسبت تے اپنے رشتے دے نال انہاں لوگاں دے دلاں نوں مضبوط کر دیتا۔ وربطنا علی قلوبہم اذ قاموا، جس ویلے اے وقت دے ظالم بادشاہ دے سامنے کھڑے ہوئے، فقالو تے آکھیا ربنا رب السماوات والارض، کلمہ حق آکھیا کہ ساڈا رب تا او ہے جڑا آسماناں تے زمیناں دا رب ہے، لن ندعو من دونہ الہا، اس اللہ تو سوا اسی کسے رب دے اگوں نہیں جھکدے۔ ہن راز فاش ہو گیا، ہن جان تے بن گئی، انہاں نے کھسکنا شروع کر دیتا ایک ایک کر کے، رش بڑا ہی پتہ نہ لگیا، ہوندے ہوندے یہ سارے اصحاب کہف اس پہاڑ تے پہنچ گئے تے نال انہاں دے ایک کتا بھی آ گیا۔ اتنے پھر اختلاف ہے، بعض مورخ لکھ دین کہ ایک کتا اصحاب کہف دے وچوں کسے صاحب دا اپنا ہی جڑا انہاں اللہ واسطے رکھے ہوئے آئی، تے بعض آندے کہ نہیں جی بس ایویں ہی آوارہ کتا آئی، اس نے دیکھا کچھ لوگ پہاڑ دے چڑھے جاتے لوگ بھی چڑھ گئے۔ بہرحال ہونے غار دے پاسے آمدے پین کہ اللہ تعالی ارشاد فرمیندا اذ اول فتیۃ الی الکہف، جس ویلے مفسرہ نے لکھیا نوجوان، جس ویلے وہ نوجوان غار دے پاسے آئے
لیکن مورخ آندین کہ اے اصحاب کہف دے لوگ نوجوان نہ آئیں، اے زیادہ عمران دے لوگ آئیں۔ ہن لفظ استعمال ہویا فتیہ، تو فتیہ دا مطلب ہے جمع۔ حضرت امام جعفر الصادق علیہ السلام دی ایک روایت میں پڑھی، اس تو معاملہ صاف ہوا کیوں فرمائندے کہ قرآن نے آکھے از اول فتیہ، جس ویلے اے فتیہ غار دے پاسے آئے، آنن جی لوگوں کو غلط فہمی ہوئی ہے اس لفظ دی وجہ تو انہوں نے سمجھا کہ جوان لوگ ہیں، حالانکہ اللہ تعالیٰ نے فتیہ تو دا لفظ استعمال کیتا ہے انہوں دی جوان مردی واسطے، اس ایمان واسطے جو انہوں دے دلان دے بچے، وہ ثابت قدمی جس دے اتے وہ قائم رہے جو ایمان دا نور انہوں دے دلان دے بچے۔ انہیں غار تے پہنچ گئے، کتا بھی پہنچ گیا، بادشاہ نو خبر ہو گئی، چنانچہ بادشاہ نے آکھیا پہلے تو پڑتال کرو گے غار دا کدیں اور منہ تے نہیں کھلدا، تفتیش ہوئی، آکھیا نہیں جناب بس جڑا داخلی راستہ ہے یہی ہے۔ بادشاہ نے حکم دیتا کہ ایک پتھر لے کے غار دا منہ بند کرتا جائے تاکہ تڑپ تڑپ کے بھوکے اندر مرن لوگوں کو عبرت ہو۔ پتھر لا دیتا گیا، ہن تمام دروازے بند ہو گئے، صرف ایکو ہی کھلیا رہ گیا جڑا کدی بند نہیں ہوندا، اس رب دا دروازہ۔ اور قرآن آندا ہے کہ اپنے انہوں نے رجوع اللہ قائم کیتا، اپنے رب کو دعا کیتی، فقالو تے آکھیا ربنا آتنا من لدنک رحمہ، اے اللہ اپنی خاص حاضرات رحمت دے وچوں مخصوص رحمت عطا فرما کہ ہون تک کوئی سبیل ہی نہیں بچن دی۔ اس ویلے ایک معجزہ کیتا رب نے، فضربنا علی آذانہم فی القحف، اسی غار دے وچ انہاں دے کناں تے تھپکی دے کے جویں ماں سمجھدی ہے بچے نوں، ماں بڑے پیار نال تھپکی دیندی ہے نا کان دے اوتے تے سمجھدی ہے، اسی بڑے پیار نال انہاں دے کناں تے تھپکی دتی تے انہاں نوں سوا دتا سنین عددا، کچھ عرصے دے واسطے۔ ہن زمانہ بدل رہا ہے ارد گرد، اے لوگ ستے پے تے میں اس غار دے سامنے کھڑا ہویا سو تے مینوں قرآن دی آیا مبارکہ یاد آئی کہ وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ، کہ تسی ویکھو کہ جس ویلے سورج ابھردا ہے تے انہاں دی غار دے سجے پاسے ہو جاندا ہے، وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ، تے جس ویلے غروب ہوندا ہے تے کترا جاندا ہے انہاں دی غار تو ذرا کھبے ہو جاندا ہے، وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ، تے اس کشادہ میدان دے وچ درمیان دے وچ ستے پین۔ انہیں قرآن دی جی آیتیں دے مطابق کہ غار جڑی ہے شمال مشرق دی طرف ہونی چاہیے، ویکھیا واقعی شمال مشرق دی طرف ہے۔ نالی عجیب اللہ نے کم فرماتا کہ فرماتا ذالک من آیات اللہ، کہ سورج دا سجے کتراونا کھبے کتراونا میری نشانی ہے، جو ایک نشانی ہے، من یہد اللہ فہو المہتد، صرف ہدایت انہوں ملدی ہے جنہوں میں رب ہدایت دیاں، وَمَن يُضْلِلْ تے جنہوں گمراہ کر دیواں فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا، ان دے واسطے کوئی انہوں ولی نہ لبسی جنہوں انہوں رشد و ہدایت دے رستے دے چلاوے۔ اور میں کہا یا اللہ اے کیڑی نشانی ہے کہ سورج ابھردے ہے تے سجے ہو جاندے، تے غروب ہوندے تے کھبے ہو جاندے۔ ایک تا گل سمجھ آ گئی کہ دونوں پاسے اونچے اونچے پہاڑ ہیں، سورج دی کرنا طلوع دے وقت بھی نہیں پمدیاں اس غار تے غروب دے وقت بھی نہیں پمدیاں، لیکن یہ نشانی کی ہے؟ سوچتا رہا 5-10 منٹ اللہ نے فضل کیتا، وہ چاہے تو کم علماں تے کملیاں تے بھی فضل کر دے۔ اللہ نے فضل فرمایا گل یہ سمجھے چاہیے وہ تو میں ہدیتن تحفتن اپنے پیر بھائیاں نو دینا، کیونکہ اسی سارے محمد دے مرید ہیں، تمام مسلمان پیر بھائی ہیں، کہ بھائی سورج دا طلوع ہونا ایک تغیر ہے، انقلاب تبدیلی دی نشانی ہے۔ سورج طلوع ہویا مطلب کی ہے رات گئی دن آیا، سورج غروب ہویا کی مطلب ہے دن گیا رات آئی، تبدیلی دی نشانی ہے نا طلوع تے غروب۔ کیونکہ انہاں اصحاب کہف نو کئی 100 سال بغیر تبدیلی دے ستے رمنا آئی، اس پروں اللہ نے آیت دیتی کہ جیڑی بھی تبدیلی دنیا دے وچ ہے اس دا انہاں تے کوئی اثر کوئی، سمجھ آئی؟ ہن زمانے بدلتے رہے، احوال گزرتے رہے، حکومتاں بدلدیاں رہیاں، بادشاہیاں تبدیل ہوندیاں رہیاں، اصحاب کہف اوویں دے اوویں ستے رہے، تے ستے بھی کیڑی ادا نال ہے، عجیب محبت بڑا رب دا عجیب رحمت دا چہرہ ان آیتاں نظر آندا ہے کہ فرمایا جاندا ہے کہ وَتَحْسَبُهُمْ أَيْقَاظًا وَهُمْ رُقُودٌ، کہ اے سنن والے
جس ویلے تو انہاں نوں ویکھ سے تو تو سمجھ سے یہ جاگ رہے ہیں حالانکہ یہ ستے ہوں. کیوں؟ کیونکہ اکھاں کھلیاں انہاں دیاں. عجیب نیند ہے اصحاب کہف دی کہ اکھاں کھلیاں ہیں تے ہیں بھی ستے پہ. ایک ہی نیند ہے بعد اقرار کرساں اے ویکھن والے جس ویلے تو انہاں نوں ویکھسیں تو گمان کرسیں یہ جاگدے پین لیکن اے سو رہے ہیں. ونقلبهم ذات الیمین و ذات الشمال. اسی جس ویلے چاہنے ہیں انہاں نوں سجے پاسے پرتا دینے ہیں کھبے پاسے پرتا دینے ہیں کہ کہیں انہاں دی جلد نہ خراب ہو جاوے ایک پاسے ستے ستے. وقلبهم باسط ذراعیہ بالوسید. تے انہاں دا کتا اپنے پنجے لمبے کر کے جی کتیاں دی عادت ہوندی نا سامنے لے لتاں لمبیاں کر دیندیاں تے اپنی تھوڑی زمین تے رکھ دیندے اس ادا نو قرآن اپنی آیت دے وچ لیندا پیا کہ انہاں دا کتا اپنے پنجے لمبے کر کے بالوسید. اتنے پھر اختلاف ہویا مفسراں دا. بعض نے آکھیا وسید تو مراد چوکھٹ غار دا منہ. بعض نے آکھیا نہیں وسید تو مراد حد ہے یعنی جتھے انہاں اصحاب کہف دے پیراں دی حد ختم ہوندی ہے اتھائیں او کتا انہاں دے پیراں ستا پیا. ستے رہے پلٹتے رہے کروٹاں. ایتھے بھی ایک فقہی مسئلہ ہے علماء سارے بیٹھے کہ فقہ دا مستند فیصلہ ہے حضور دی حدیث تو کہ جتھے کتا ہوئے اس گھارے رحمت دا فرشتہ نہیں آمدا. سارے جان دے ہو نا سنے ہو سی بھائی اتنے تو رحمت دا فرشتہ چھوڑ فرمایا نے وَنُقَلِّبُهُمْ میں رب انہاں دی کروٹاں بدلینا. تے لکھیا مفسرین نے کہ جس ویلے صحابہ کہف دی کروٹ بدلی جاندی ہے کتے دی کروٹ بھی بدلی جاندی ہے. ہن ایک ہی وجہ ہے کہ جمع متکلم دا سیغا وَنُقَلِّبُهُمْ اسی انہاں دی کروٹاں بدلیندے پے ہیں تے کتے دی بھی بدلیندے پے ہیں. یہ تانوں ذرا باب دے وچ سمجھ اوسی. پہلے واقعہ ختم کر لواں. صدیاں گزر گئیاں. آخر ایک دن ایک کسان ایک کاشتکار زمیندار اپنی زمین نو سیراب کرنا چاہتا ہے پانی دیونا چاہتا ہے تے چشمے لبدا لبدا اس پہاڑ سے آ گیا. اس نے دیکھا کہ غار دے اوتے پتھر رکھے ہوئے. اس زمانے دے بھی رواج آئی کہ لوگ جڑے آئے غاراں نو استعمال کرتے ہیں گوداماں دے حساب نال وچ کنک شنک رکھ دیتی اوتے پتھر رکھ دیتے پھر آگے کھول لیا. اس نے دیکھا اس نے کہا پتہ نہیں کوئی خزانہ کوئی دب گیا ہے اس غار دے وچ یا پتہ نہیں کوئی کنک اسی. اس نے اپنا تیشا لے کے جو پتھر نو مارنا شروع کیتا. ویکھیا کہ سامنے ایک کتا ہے تے کچھ لوگ بیٹھے ہیں کیونکہ ہن اکھاں کھلیاں ہیں سمجھے جاگدے پے. ہن ویکھیا تے سٹی گم ہو گئی تھر تھری جھرجھری جسم دے تے تاری ہو گئی. کیوں؟ کیونکہ شان ہے اے اولیاء دی اللہ دے. اللہ تعالیٰ خود فرمیندا قرآن ہے لَوِ اطَّلَعْتَ عَلَيْهِمْ اگر تو انہاں نو ویکھ لویں انہاں لوگاں نو جویں او ستے پین کہ اکھاں انہاں دی کھلیاں ہیں تے ہیں ستے ہوئے اگر تو انہاں نو ویکھ لویں تے تو ومنہم فرارا ڈر کے تو انہاں کول بھج جاویں دور. لولیتا منہم فرارا تو انہاں کول ڈر کے بھج جاویں تے انہاں دا روب جڑا ہے والا مولیتا منہم رعبا انہاں دا روب تے دبدبا تیرے رگو پیش سرایت کر جاویں. ہوں یہ روب نال تھر تھر کمبن لگ گیا. آخر ہوش آیا تو واپس بجیا. ہوں جس ویلے واپس بجیا راز تفاش ہو گیا ہی. ہوں اللہ تعالیٰ فرمائندا ہے ثم بعثناہم ہوں اسی انہاں نو بھی جگا دیتا لنعلم ای الحزبین احصی لما لبثوا امدا تاکہ اسی ویکھیے کہ دو گروہ میں کیوں کون صحیح اندازہ لیندا ہے کہ کتنا عرصہ ہے غار اس تے. ہوں جاگے تو آپس میں گفتگو شنید ہوئی کہ بھائی کتنا عرصہ غار وچ رہے. ہر کسی نے اپنا اپنا مطمع نظر بیان کیتا. ہوں جڑے نے جو وڈے صاحب آئے کیونکہ ویکو جس ویلے بندہ نیند چ جاگدا ہے سب کو پہلا کام کی ہوندا ہے بھوک لگتی ہے نا بندے 7-8 گھنٹے بعد جس ویلے اسی سو کے جاگنے ہیں تو فوراً کھاپے نے وہ کوئی چاہ لے آوے وہ کوئی پراٹھا لے آوے وہ کوئی ناشتہ لاوے تے گھنٹہ 1.5 گھنٹہ جے ناشتہ لبے دل کردا ہے بندہ نال والے نو کھا جاوے. یہ حال ہوندا ہے نا. اے 300 سال تو اتے دے ستے ہوئے. سوچو بھوک دا حال کی ہو سی انہاں دا. 8 گھنٹے دی بھوک ساڈے نال کی کر دی ہے. اے 300 سال دے ستے ہوئے لوگ اٹھے ہیں تے انہاں دے پیر و مرشد اپنے ایک ساتھی نو بلا کے آندے فل ینظر ایھا ازکا طعاما اے بھائی اے سکہ لے تے کھانا لے آ دھیان کریں حلال لے آویں حرام نہ لے آویں. اے دسیا جاندا پیا کہ اے لوگوں
جس ویلے افلاس تنگ کرے، غربت جکڑ لوے، بھوک تنگ کرے، التفات نہ کرو حرام دے پاسے، میرے انہاں اولیاء نو ویکھو 300 سال دی بھوک تو بعد اٹھن، ازکا دا لفظ پہلے آکھے طعام دا بعد دے وچ، پہلے حلال پھر رزق۔ ہن سکہ لے کے پہنچے، باہر نکلے تو ویکھیا تو دنیا ہی بدل گئی، شہر دے پورا محلے وقوع ہی تبدیل ہوئے۔ پہلے تے گئے کہ اپنے عزیز و اقارب دوستاں یاراں دے گھراں کہ جا کے انہاں نوں ملاں، اتھے ویکھیا تا نسلیں تبدیل ہو چکیاں ہیں، وہ تا کدن دے مر کھپ چکے ہیں۔ بڑا دل ٹوٹیا کہ یار کوئی ہن رہ ہی نہیں ساتھی، ساتھی وچھڑن تے بندے دا ہی اشر ہوندا ہے۔ ہن پریشان ہیں، بڑے حیرت نال ارد گرد ویندے، لوگاں دی بولی بھی اجنبی جہی ہے، لوگاں دے کپڑے بھی عجیب و غریب ہیں، لوگ انہاں نوں حیرانی نال ویندے کہ اے بابا کیو جے کپڑے پائی ودا ہے۔ ہوندے ہوندے ایک دکان تے پہنچے، سودا لیا تو جس ویلے سکہ دکھایا دکاندار حیران رہ گیا کہ بھائی یہ سکے تا ہے نہیں کوئی نہ ساڈے، رائج الوقت ہی نہیں۔ آخر ایک بزرگ نے دسیا کہ میاں یہ دیکھو 300 سال پرانے سکے ہیں۔ ہن بادشاہ تک خبر پہنچ گئی، اس ویلے تھیوڈوسیس نام دا بادشاہ، بڑا رحم دل نیک دل بادشاہ آئی، وہ حکومت کردا ہے۔ اس نے انہاں سب نو بلایا، بڑی بڑی دعوت دا انتظام کیتا، بڑے احترام اعزاز و اکرام دے نال انہاں دی خدمت کیتی۔ ہن جس ویلے سب اصحاب کہف اتھے آئے تو بحث شروع ہو گئی۔ مورخین لکھتے ہیں 2 فرقے آئے شہر دے، ایک جڑے حیات بعد الموت دے قائل ہیں، بوس بعد الموت دے قائل ہیں کہ بندے نے اس مٹی نال مٹی نہیں ہو جامنا بلکہ انہوں دوبارہ اٹھایا جامنا ہے، تو اس نے اپنے کرتوتاں دا رب نو جواب دینا ہے۔ تو دوسرا فرقہ ہی شہر دا جڑے آندے نہ بھائی بس قبر وچ گئے تو مٹی نال مٹی ہو گئی۔ ہن بحث شروع ہو گئی۔ اہل ایمان جڑے ہیں وہ آکھے ویکھو جناب ایڈا بڑا نمونہ ہے، اللہ تعالیٰ دی نشانی ہے کہ 300 سال غار وچ ستے رہن پھر دوبارہ آ گئے۔ وہ آکھے نہیں بھی یہ تو ستے رہن مرے تو نہیں۔ ہن جس ویلے وہ لڑائی ہوئی نا تے ہنگامہ ہویا تے اللہ دے اولیاء انہاں ہنگامیاں تے بحثاں تے لڑائیاں کول گھبراندے ہوندے، انہاں دا دل ٹوٹ گیا کہ یار اللہ نے تو اتنی وڈی آیت انہاں نوں دتی، اتنی وڈی نشانی دتی، ہن بھی یہ بحثاں کریندے پے۔ اونج بھی غار دے سکون دی جنوں عادت ہو جاوے وہ شہر دے وچ رہ نہیں سکدا۔ سبحان اللہ۔ اے واپس گئے غار دے وچ تے جا کے تسبیح کیتی، تحلیل کیتی، تحمید کیتی تے اللہ نو دعا کیتی، اللہ تعالیٰ اسی ہن اس شہر وچ نہیں رہنا چاہتے، مہربانی فرما سانو اپنے کول ہی بلا لا۔ سبحان اللہ۔ اس ویلے اللہ تعالیٰ نے دعا قبول فرمائی تے انہاں دی روحاں نو قبض کر لیا۔ ہن یہ 2 گروہ جو لڑدے پے ہیں بادشاہ سمیت غار تے آ گئے، ہن اتنے لڑائی شروع ہو گئی۔ اے جڑے فاسق تے کافر ہیں جڑے نہ مندے کہ آخرت دا جہان ہے، وہ آکھن لگے انہاں دی غار دے اوتے عمارت بنا دیو کہ نشانی ہی مٹ جاوے انہاں دی، کل نو پتہ ہی نہ لگے کہ ایک واقعہ ہویا ہے۔ لیکن جڑے اہل ایمان ہیں تے ان دے اوتے مفسرین محققین تے مورخین تنہاں دا ہکو یاد رکھو، ہکو نقطہ نظر ہے کہ اے جڑے اہل ایمان ہیں، اہل توحید ہیں، انہوں نے آخیا نہ انہاں دی یادگار قائم کرو۔ قرآن بھی فرمائندا ہے قال الذین غلبوا علی امرہم، او اہل ایمان جڑے بحث دے وچ جت گئے، جنہاں نوں اللہ تعالیٰ نے غلبہ دے دیتا کافراں تے، انہوں نے کیا لنتخذن علیہم مسجدا، ضرور بالضرور اسی انہاں اولیاء دی قبر مبارک دے اوتے مسجد بنی کھائیں۔ اج بھی وہ مسجد موجود ہے، بار بار بنتی رہی ہے۔ اتوں یہ پتہ لگتا پیا ہے کہ فاسقاں تے کافراں دا کام ہے اولیاء دی یادگاراں مٹاونا، تے اہل ایمان تے اہل توحید دا کام ہے اولیاء دے مزارات تے مسجداں تعمیر کرنا۔ اے دلیل قطعی ہے قرآن دی آیت اس معاملے وچ۔ ہن مسجد بن گئی، اے ہے واقعہ اصحاب کہف دا، میں پس منظر تانوں بیان کر دیتا۔ ہن انہاں دے جڑے اختلافات آئے وہ بھی قرآن نے مفصل کیتے۔ ایک تے اختلاف آئی انہاں دے کہ کتنا عرصہ ہے غار دے وچ رہے، چنانچہ قرآن مجید فرمائندا ہے وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ 300 سِنِينَ، اے اس غار دے وچ 300 سال رہے، وَازْدَادُوا 9، اس تو بعد 9 انہاں نے بڑھا دیتے۔ ہن مفسرین نے اس دے اوتے بڑے عجیب و غریب گلاں کیتیاں، لیکن محققین دی تحقیق بہتر ہے کہ کیوں ایک گروہ آندا ہے کہ 300 سال رہے تے ایک گروہ آندا ہے 309 سال رہے۔ محققین نے لکھ دین کہ اس ویلے شام دے وچ 2 طرح دی قوماں آباد آئے، اہل روم جڑے بادشاہ دے نال آئے تے ایک اہل عرب جڑے پرانے لوگ آئے۔ جڑے اہل روم آئے اے شمسی جنتری سولر کیلنڈر استعمال کرتے ہیں، جڑا اسی بھی استعمال کرنے جنوری فروری مہینے ہیں، ان دی کتنا سال دے کتنے دے ہوندے 365 ہوندے نا۔ جڑے اہل عرب آئے تھے وسن والے او قمری جنتری
لونر کیلنڈر چاند کے حساب نال جہے مہینے کا تعین ہوتا ہے وہ کیلنڈر استعمال کرتے ہیں. اندر کتنے دن ہوتے ہیں؟ اسلامی ہے جان دو 355. ہوں ایک استعمال کرتے پین کیلنڈر 365 دنوں کا, ایک 355 کا, ہر سال 10 دن ود جاتے ہیں. 300 سال گزرے, 300 نو 10 نال ضرب دو تو 3000 دن بنتے ہیں, جہے کہ تقریباً 9 سال ہیں. اے ہے مطلب اصل کہ وہ شمسی کیلنڈر استعمال کرتے ہیں, اے قمری کیلنڈر استعمال کرتے پہ. لیکن فرمایا اللہ ہی جانتا ہے وہ کتنا عرصہ ہے. ایک تو ہے فرق جس سے حیران رہے یہودی کہ ایک میں پتہ لگ گیا انہوں تے دوسرا فرق انہوں دی تعداد کہ اصحاب کہف ہیں کتنے. چنانچہ قرآن نے فرمایا سیقولون ثلاثۃ رابعہم کلبہم ویقولون خمسۃ سادسہم کلبہم رجما بالغیب ویقولون سبعۃ وثامنہم کلبہم. کچھ آخسن وہ 3 ہیں چوتھا کتا ہے, کچھ آخسن وہ 4 ہیں پنجواں کتا ہے, 5 ہیں 6واں کتا ہے, کچھ آخسن 7 ہیں 8واں کتا ہے. یہ 3 مختلف انہوں دی کتابیں کہانیاں آمدی پی ہیں, 3 قرآن نے بیان کر دی. ایک تو اے معجزہ تے نال ہی ایک عجیب لطیف علم سانو دیتا گیا, عجیب نفیس علم. ذرا توجہ کرو 2 منٹ واسطے, توجہ ہے, غور نہ سنو. فرمایا جاتا پہ ثلاثۃ رابعہم کلبہم, وہ 3 ہیں چوتھا انہوں دا کتا ہے. خمسۃ سادسہم کلبہم, وہ 5 ہیں 6واں کتا ہے. مینوں یہ دسو کہ اسی عام زبان دے وچ آیت کوئی سمجھ نہیں آتی پئی, حالانکہ اللہ دی کتاب وہ ہے کہ ذالک الکتاب لا ریب فیہ, جن وچ کوئی شک نہیں ہو سکتا. لیکن یہ آیت کوئی ساڈے جڑے منطقی تے زبان دے اصول ہیں انہاں تے ٹردی نہیں پئی. مثال نال اگر اسی 3 بندے اپنے کسی دوست کے گھر جائیے تے اپنا کتا ہی نال لے جائیے تے دوست پوچھے میاں کتنے آئے ہو, کی آخسو اسی 3 آئے ہیں ساڈا کتا نال, اے تو نہ آخسو اسی 4 آئے ہیں تے 3 اسی ہیں تے چوتھا ساڈا کتا ہے. نہیں بھائی, کتا کتا ہے, انسان انسان ہے. فرق ہے, یہ زبان دا طریقہ ہے, منطق دا اصول ہے. اسی کہیں جی اسی 6 آئے ہیں ساڈا کتا نال ہے, 7واں تو نہیں کتا ہے وہ تو بھائی. لیکن اللہ تا فرمیندا پہ ثلاثۃ رابعہم کلبہم, وہ 3 ہیں تے چوتھا کتا ہے. اس گل نو صحیح سمجھن واسطے تانوں ایک فلسفے دا اصول سمجھنا پوسی. آج تو 2500 سال پہلے ایک استاد تے 2 شاگرداں نے سانو ایک قانون دیتا ہے, تے یہ قانون تمام انسانی علوم دے وچ اصل دی حیثیت رکھتا ہے, جڑ ہے تمام علوم دی, بھاویں علوم تفسیر ہوویں, سائنس ہوے, حساب ہوے, کوئی بھی معاشیات, سیاسیات, تمام مضموناں دے وچ اصل ہے. ہر مضمون دے اس علم تو بغیر کوئی بھی مضمون نہیں چلتا. اس نو انہاں لوگاں دی زبان دے وچ سقراط استاد ارسطو تے افلاطون شاگرد, تے قانون انہاں دی یونانی زبان دے وچ آندے ہیں کیٹیگورس, گروہ بندی, جماعت بندی, گروہ بناونا, یہ تمام علم وچ استعمال ہوندا ہے. اس قانون دے مطابق ایک گروہ دے وچ صرف ہم جنس رہ سکتے ہیں, غیر جنس نہیں آ سکتے. غیر جنساں دا علیحدہ گروہ سی, ہم جنساں دا علیحدہ گروہ. مثلا پاکستان دے وچ 17 کروڑ بندے ہیں, فرض کرو 10 کروڑ بکریاں بھی ہیں. اسی یہ نہیں آکھ سکتے جی پاکستان 27 کروڑ لوگ ہیں جنہیں جو 17 کروڑ کے بندے ہیں تے 10 کروڑ بکریاں نہیں آکھ سکتے. اسی ایک سائیں جی ایک گروہ بنسی پاکستان دے 17 کروڑ انسان ہیں, ایک گروہ بنسی پاکستان 10 کروڑ بکریاں ہیں. غیر جنس گروہ دے وچ کٹھے نہیں ہو سکتے, لیکن رب کٹھے کردا پیا. ثلاثۃ رابعہم کلبہم, وہ 3 آئے تے چوتھا کتا ہی, مطلب گروہ ہے 4 دا, جنہیں جو 3 ہیں تے چوتھا ہو یک جنس ہیں. ہوں بھائی ایک کتا یک جنس اولیاء دے عرشاں تو اعلان ہوندا پیا کہ خبردار خبردار خبردار, اس نو کوئی کتا نہ آکھے. ایک کتا اس ویلے تھی آئی جب تک میرے اولیاء تو دور آئی, جس ویلے انہوں دی صحبت وچ آیا تو ہن انہاں جی جو ہم جنس ہو گیا, ہن یہ بھی ولی ہے سولے, ورنہ چوتھا نہ ہو گیا اس گروہ دا. اے فرمایا جا رہا ہے ایک پاسے تا اے جمال دا چہرہ تے دوسرے پاسے رب دے جلال دا چہرہ. اس علم دے اوتے دیکھو کہ ایک یہودی عالم بلم باور دا واقعہ سورہ الاعراف بیان کیتا. ڈر لگتا ہے, رونا آمدا ہے واقعہ سن کے, عجیب عبرت ہے. فرمایا وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ الَّذِي, اے میرے محبوب انہوں اس عالم دا واقعہ سنا دے, اس بندے دا کہ جنوں اسی آتینہ آیاتنا, جنوں اسی اپنی آیتاں دا علم دیتا ہے.
نہ صرف ایک اشرف المخلوقات آئی عالم آئی اوت العلم درجات تے علم درجے ودھیندا ہے تے پھر انہوں آیتاں دتیاں گئیں مفسر آئی عالماں دے امام آئی فانسلخ منہا لیکن وہ اس علم دے تقاضے چوں نکل گیا رب نے بلم باور نو مستجاب الدعوات کر دیتا ہے جو دعا کردا ہی قبول ہوندی ہے لیکن وقت دے نبی دے خلاف بد دعا کر گیا اللہ اندر فانسلخ منہا اے علم تے اس پروں دتا ہے کہ انہاں دے قدماں نال لگے اے تا انہاں نبی دا ہی میرے دشمن ہو گئے اس پروں اس علم دے تقاضیاں تو نکل گیا فاتبعہ الشیطان او تا شیطان دا مرید بن گیا کہ جی میں شیطان نے آدم نو سجدے تو انکار کیتا انہیں بھی اپنے نبی نو پہچانن تو انکار کر دیتا فکانا من الغاوین ہن تے گمراہاں دے وچوں ہے غاویاں دے نکلیا ہویا اس گروہ تو ہن نکلیا ہویا سبحان اللہ فرمائندہ ہے اللہ ولو شئنا لرفعنا بها ولو شئنا لرفعنه بها اسی تے علم اس پاروں دتا ہے کہ دے درجے وگے اگر ساڈی خواہش ہوندی ساڈی مرضی ہوندی تے اندے اسی درجے ودا دے وی ہاں ولکنہ اخلد الى الارض لیکن اس نے تا مٹی ہونا پسند کیتا اس تا اپنے علم تے عزت دا جنازہ کڈ لیا وتباہ ہواہ ہن اپنی خواہش دے پیچھے ٹر پیا فمثلہ کمثل الکلب اس بلم باور عالم مفسر دی تا مثال ایک کتے جی ہو جئی ہے ان تحمل علیہ یلہس او تترکہ یلہس انو پھدو زبان کٹسی چھڑ دیو زبان کٹسی اے تا ایک باولا پاگل کتا ہے اشرف المخلوقات ہے عالم ہے مفسر ہے مستجاب الدعوات ہے جس میرے وقت مرشد نو نہ پہچانیا تو ہم جنس ہوندے ہوئے بھی غیر جنس ہو گیا فرمایا فمثلہ کمثل الکلب اے تو انسان ہے نہیں یہ تو کتیاں دے گروہ دے وچ تے دوئے پاسے کتا آئی غیر جنس آئی جس ویلے ولیاں دے قدماں نو لگیا تے ہن آکھیا جاندا پہ خبردار نو کتا بھی نہ آکھو اے تے تریے دا چوتھا اس آیت دے نال ایک اور بڑا لطیف علم سانو ذرا بھی غور فرماؤ کہ بلم باور دے بارے ارشاد فرمایا کہ جڑا یہودی عالم دعا کر گیا نبی دے خلاف بغل میں بغاوت بلند کر گیا اس دے بارے فرمایا کہ ذالکا مثل القوم ان دی مثال تے ایک ایسی قوم جی ہو جائیے اللہ دینا کذبوا بآیاتنا جڑی ساڈی آیتاں نو جھٹ لیندے مطلب ہے کہ نبی اللہ دی نشانی آئی نبی اللہ دی آیت آئی جنوں اسے جھٹلا دیتا اتو پتہ لگیا نبی اللہ دی آیات ہوندن اللہ دی نشانیاں ہوندیاں دوے پاسے فرمایا اے کانو من آیاتنا عجبا اے اہل کہف اے اصحاب کہف ساڈی عجیب نشانی ہیں عجیب آیت ہیں مطلب جی میں انبیاء اللہ دی نشانی ہیں ہمیں اولیاء بھی اللہ دی نشانی ہیں تے ہر نشانی صرف وہ ہوندی ہے جیڑی نشان تک پہنچے جیڑی نشان تک نہ پہنچے منطقی اعتبار نال وہ نشانی نہیں مطلب جویں نبیاں دا کام ہے کہ لوگاں نو واصل کرن اللہ دے ایویں اولیاء دا بھی کام ہے کہ لوگاں نو اللہ دے واصل کرن جڑے اعتراض ہوندے انہاں دے جواب صرف تھوڑی جی تحقیق تھوڑے جے غور تے رب دی تھوڑی جی ہدایت دے نال مل جاندے ہن اوتھے میں کھڑا سوں اس کہف دے سامنے اس غار دے سامنے تے ذہن وچ اے تمام علوم گھومدے پئے ہیں تے مزہ آندا پے کہ یار اے بھی پتہ ہے اللہ دا شکر ہے بھی پتہ ہے جویں ہوندا ہے نا ایک تے یکدم اپنے آپ نو آکھیا کہ ذرا اللہ دے بندے ہوش کر کتے کھلوتا ہے اصحاب کہف دی غار دے سامنے حضرت حابیل دے مقام تے حضرت ابراہیم دے مقام تے محی الدین ابن العربی اصحاب کہف دے مقام اتنے چشمے ابلدے پین معرفت دے اتنے میخانے جام لٹائے جا رہے ہیں معرفت دے ارد گرد تے جیڑا علم لے کے آیا بس وہی لے کے چلا جاؤں کہ یہ تو پہلے ہی پتہ ہے یہ تو پہلے ہی سب لکھے ہوئے ہیں تے یہی لے کے بس چلا جاواں تو مزہ تو نہ آیا کوئی ساکی گیری تو کسی نے نہیں کی تھی کوئی جام تو نہیں چھلکائے اس ویلے میں اصحاب کہف دے جتھے دروازہ ہے نا اتنے انہوں نے کمرہ جہاں بنائے ہوئے جتھے پتھر لگے ہوئے اتنے جا کے میں 2-4 نفل پڑھے تے مراقب ہو گیا تھوڑی دیر اکھاں بند کر کے سر جھکا کے بہ گیا کہ ویکھاں تے صحیح کہ رب کول منگنا وہ جڑا ساریاں دی جھولیاں بھریندا ہے
پردہ افلاق تو کی ظاہر کریں میرے واسطے بھی آخر ایڈا سفر کر کے آیا تے جتنا بھی ادھورا پدھورا خلوص کچھ تو ہے دل دے وچ اور رب کوئی ایک بوند تو ٹپکا دے کچھ تو فرق ہوے آمن تے جامن وچ ورنہ آمن دا فائدہ ہی کی عرساں تے آمدے ہو جے اوویں ہی چلے جاؤ تے اس عرس تے آمن دا کی فائدہ ہوں اتنے بیٹھا تے سوچیندا پیا تے دل دے وچ عجیب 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 کیفیت ہوندی پئی ہے تے عجیب دعاواں نکلدی پئی جی بندے نوں کدی کدی بالکل بندہ کھج جاندا ہے نا تے بالکل بے بس ہو کے دعا کردا انج بے بس ہو کے دعا کردا پیا تے میری کیفیت انج ہے ایک دو شعر ہیں تانوں سنائینا ضرور شریف پڑھو کہ اس میں دعا کی کردا پیا سو دل وچ اس دل وچ دعا نکلدی پئی ہے جب ایک بار اور ضرور شریف پڑھے یار بڑا اونچا بول گیا جب سے نسبت ہوئی ساقی تیرے میں خانے سے اللہ تیرے اولیاء دے نال نسبت ہے خون بھی ایک ولی دا تے نسبت بھی ہے تے میخانے بھی کھلے ہوئے کیونکہ یہ معرفت دا علم ایسا ہے کہ جتنا حاصل کر دے جو پیاس اتنی بدی جاندی ہے یہ گھٹ سکتی نہیں جتنا بندہ علم حاصل کرتا ہے اتنا ہی اپنے آپ کو جاہل سمجھتا ہے ایسا رستہ ہے ہوا کیفیت دل ہے جب سے نسبت ہوئی ساقی تیرے میں خانے سے رات دن آنکھ لڑی رہتی ہے پیمانے سے دے دے کچھ آج سخی پیر کا اپنے صدقہ کتنے پیر ہیں ارد گرد کچھ تو لبے دے دے کچھ آج سخی پیر کیا اپنے صدقہ خالی پھیرو نہ مجھے اس بھرے میں خانے سے جب سے نسبت ہوئی کسی نے دل دے کان سرگوشی کی دل دے کان خاک ہو جا درے جانا پہ مزہ ہے عارف خاک ہو جا درے جانا پہ مزہ ہے عارف پاک ہو جائے گا اس خاک میں مل جانے سے بیٹھا ہوتے عالم متخیلہ دے وچ کسے دے دستے رحمت نے مثنوی مولانا روم دے کچھ اوراق الٹ دیتے حیرت ہوئی مثنوی مولانا روم وہ اپنا کیفیت اپنا تجربہ تانوں میں باقی دے ادھے خطاب دے وچ بیان کرنا چاہتا مثنوی شریف مولانا روم دی وہ بلند پایا کلام ہے کہ اسے ملک دے وچ ہندوستان پاکستان دے وچ آج تو 100 سال پہلے ایک عالم جتنا بھی پڑھ جاوے اگر مثنوی نہ پڑھیا ہوئے انہوں کوئی عالم نہیں مندا ہون تو مثنوی دے تالے بھی کوئی نہیں ہون تو مثنوی دے عارف بھی نہیں لبدے اسے مثنوی شریف دے دفتر اول جز 16 تے 17 اصحاب کہف دا رنگ جو مولانا نے بیان کیتا ہے دیکھو تسی محققین دی گلاں سنیاں تسی مورخین دی گلاں سنیاں تسی مفسرین دی گلاں سنیاں ہن ذرا عارفین دے میخانے دے وچ وتو میخانہ رومی ذرا کھلنے ہیں پتہ لگے ایک عارف قرآن نو کیویں سمجھدا ہے مثنوی شریف دا جز 16 ایک بار درود شریف پڑھو شروع کریے نے کئی درجن شعر لکھ دیتے وچ کچھ میں منتخب کیتے دیکھو ہن کیا شروع کرے دے 16واں جزو شروع ہوندا ہے دستوی دا فرمائندے ہیں ہر شب ازداں میں تن ارواح ہرا اے طریقہ مثنوی نو پڑھن دا طرز ہے جڑی ہن بگڑ گئی
ہر شب ازدام تن ارواح میرے ہانی میکونی الوارا کہ اللہ ہر رات تو موجزہ کرنا ہے. اسی جس ویلے سو جانے ہیں تے جسم دے ان جائز جال تو جسم دے روحاں نو آزاد کروا لینا. اشارہ ہے قرآن دی آیت تے اس حدیث دے پاسے کہ جس ویلے بندہ سمجھے تے روح اللہ کو چلی جاندی ہے, پھر صبح لوٹائی جاندی کہ اے اللہ کیا موجزہ ہے تو کتا کہ ہاں تے اس دنیا دے وچ دنیا تو گئے نہیں مرے نہیں بس سو گئے تے اس کف سے انصری دی گرفت روح تے ڈھلی ہو گئی. اس جسمانی قید خانے اس کف سے جسمانی دے کوار ان دی کھڑکیاں تے دے دروازے کھل گئے تے روح نو آزادی مل گئی تے روحاں تیرے کول چلی گئیاں. اے اللہ جویں ہر رات معجزہ کرنا ہے ساڈی نیند دے وچ کیا کوئی انتظام نہیں ہو سکتا کہ جاگدے ہوئے بھی یہ معجزہ ہو جاوے کہ ہو بھی ہے تے اس دنیا دے وچ لیکن روح ساڈی اس دنیا تو آزاد تیری حضرات دے وچ مشغول ہو گئے. ساڈا ظاہر دنیا نال لگے ہوئے باطن تیرے نال لگے ہوئے ہوئے. جب تک یہ نہ ہویا تب تک امن نہیں مل سکتا. کیوں؟ کلو شیئن یرجع الی اصلی, ہر چیز اپنے اصل مقام سے جا کے قرار پکڑ دیے. اے روح اس دنیا دی چیز نہیں, یہ تو عالم ملکوت دی چیز ہے. اس روح دی غذا محلات تے اے گھر تے کارا لمنے چ نہیں, ان دی تا سکون اینو ملدا ہے, ان دی غذا کا تعلق مع اللہ ہے, رجوع اللہ ہے. جس ویلے اے روح اپنے رب دے رجوع وچ جاندی ہے اس ویلے اے چین پا لیندی ہے. کیونکہ بھائی اے جسم اس روح دا قید خانہ ہے. روح اس جسم دی مکین نہیں پردیسی ہے اندے وچ. تے جویں ایک پردیسی دیس واسطے تڑپدا ہے, جویں ایک بے وطن وطن واسطے تڑپدا ہے, اے روح بھی اس جسم دے وچ اپنے رب واسطے تڑپدی ہے تے ترسدی ہے تے آزادی چاہندی ہے. فرمیندے ہیں میرہم ارواح ہر شب زی قفس فارغانہ حاکموں محکوم کس. کہ اللہ تیری دنیا دو قسم دے لوگ ہیں, ایک حاکم حکم دے والے حکومتاں والے بالا تر لوگ تے ایک محکوم کم تر لوگ جڑے حکم لیندے ہیں. اے اللہ جس ویلے نیند آئی تا حاکم اپنی حکومت تو بے خبر ستا پہ تے محکوم اپنی ذلت تو بے خبر ستا پہ ہے. حکومت دا یا حکومت دا ہونا یا نہ ہونا سمجھ والے تے کوئی فرق ہی نہیں, آزاد ہے بے خبر ہے. شب سے زندہ بے خبر زندانیاں شب سے دولت بے خبر سلطانیاں. کہ بادشاہ نے حکم دیتا ہے اس قیدی نو قید کر دیو, قیدی قید ہو گیا, قید دے وچ آئی نیند آ گئی. قید خانہ موجود ہے, قید موجود ہے, لیکن وہ قیدی قید تو بے خبر ستا پہ. کہ وہ بادشاہ جن محلات ہیں جن حکم تے قیدیاں نو قید کیتا جاندا ہے اپنے محلے جس ویلے سو گیا اپنی سلطانی تو بے خبر ہو گیا. قیدی قید تو بے خبر, بادشاہ سلطانی تو بے فکر. یعنی جس ویلے نیند آئی آزادی تے غلامی دا فرق مٹ گیا. فرمیندے ہیں نیغموں اندیشہ سود و زیاں نئے خیالوں
ای فلانو آ فلان کہ وہ دکاندار جڑا ہر سودے تے لے دے کردا ہے، ہر سودے تے ویندا ہے اس سودے وچ نفع ودا لواں، اس سودے وچ نقصان گھٹ کر لواں، وہ دکاندار جڑا ہر وقت سود و زیاں نفع و نقصان دے اندیشیاں دے وچ پھسیا ہویا آئی، جس ویلے نیند آئی دکان تے چلدی پئی ہے، سودے تے ہن وی ہوندے پین، نفع نقصان تے ہن وی ہوندا پیا، پر اس نفع نقصان تو بے خبر ستا پیا دکاندار۔ تے او بندہ جڑا فلاں ابن فلاں کردا رہندا ہے، جس نے شجرے اپنے بنا رکھے ہیں، اپنی دیواراں تے شجرے نسب کر رکھے ہیں، جڑا آندا ہے میں شاہ صاحب، میں ملک صاحب، میں چودھری صاحب، میں خواجہ صاحب، جس ویلے نیند آئی تو وہ شجرے بھی لپیٹ گئی، جویں ایک اچے خاندان والا ستا پیا بے خبر، اویں ایک کم تر بے خاندانہ بھی ستا پیا۔ دیکھو مولانا دی کتنی گہری نظر ہے انسانی نفسیات تے، اے اسی روز مزے آزادی دے لینے ہیں لیکن کبھی عقل اس پاسے نہیں گیا۔ شیخ الاکبر محی الدین ابن عربی فرمائندے ہیں کہ ایک عارف اپنی بصر نال او ویندا ہے جڑا عالم اپنی بصیرت نال ویندا ہے، ایک عارف اللہ دا ولی اپنی بصر نال او ویندا ہے جڑا کہ ایک عالم اپنی بصیرت نال ویندا ہے، تے اللہ دا عارف اپنی بصیرت نال او ویندا ہے جڑا کوئی بھی نہیں ویندا۔ روز نیند آمدی ہے، روز وینے ہے، لیکن کدی ذہن ہی نہیں پلٹیا۔ فرمیندے پین حال عارف ای بود بے خواب ہم گفت ایزد ہم رقود ذی مرم کہ اے کوتا عقل آلو، اے دنیا دارو، سنو میری گل کہ جو تہاڈا حال نیند نے کیتا ہے کہ قیدی آئے قید تو آزاد ہو گیا ہے، دکاندار آئے نفع نقصان تو آزاد ہو گیا ہے، حاکم آئے حکومت تو آزاد ہو گیا ہے، محکوم ہے محکومیت تو آزاد ہے، اللہ دے عارف دا یہ حال جاگدے ہوئے ہوندا ہے، ہوندا تو دنیا دے وچ لیکن دنیا دے جھمیلیاں دے وچ اپنی روح نو نہیں پسیندا، صرف جسم مشغول ہوندا ہے دنیا دے وچ تے روح مشغول ہوندی اپنے رب دے وچ۔ جو نیند ہے جو تہاڈا حال ہوندا ہے عارف دا یہ حال جاگدے ہوئے ہوندا ہے بھی دنیا دے وچ، ہے بھی تعین دے وچ، نفع نقصان بھی ہوندا پیا ہے، قید بھی ہوندا پیا ہے، تکلیف بھی آ رہی ہے، غربت بھی ہے، لیکن اپنی روح نو انہاں جالاں دے وچ نہیں پھسیندا۔ روح جس دی امانت ہے انہوں لوٹیندا ہے، تعلق مع اللہ دے وچ ہوندا ہے، جسم مشغول رہندا ہے اندے وچ۔ فرمائندے ہیں ویکھو اللہ فرمائندا ہے وَتَحْسَبُهُمْ أَيْقَاظًا وَهُمْ رُقُودٌ، انہاں دی اکھاں کھلیاں ہوئیاں تسی سمجھدے پئے ہو جاگدے پئے ہو تو ستے ہو۔ اے مطلب ہے اس آیت دا کہ اللہ دا ولی اصحاب کہف طرح 309 سال گزر گئے، حوالے بدل گئے، دنیاواں بدل گئیاں، سب کچھ بدل گیا، انہاں دے اوتے کوئی فرق نہیں آیا، بے خبر اپنے رب دے نال محض ستے رہے۔ ایک اللہ دے ولی دا حال ہے جڑا تانوں مولانا سنائیندے پین۔ فرمائندے ہیں خفتاز احوال دنیا روز و شب چون قلم در پنجائے تقلیب رب، اللہ دے ولی مبرہ ہو گئے تمام انقلابات تو، تمام تغیرات تو، تمام تعینات تو، دنیا دا کوئی اثر نہیں انہاں دے اتے، تے مبرہ کیویں ہوئے؟ کیونکہ جڑ گئے اندے نال جڑا خود ابدی ہے، رب دے اتے کسے تبدیلی دا کوئی اثر نہیں ہو سکتا۔ تے المرۃ المومن مرۃ المومن، جس ویلے رب دی ابدیت دا عکس انہاں تے پیا، اے بھی ابدی ہو گئے، اے بھی تمام احوال تو، تمام انقلابات تو، تمام تبدیلیاں تو مستثنا ہو گئے۔ تے ہوئے کیویں؟ اے حال ملیا کیویں کہ اپنے آپ نو اپنے رب دے حوالے انج کیتا
جویں قلم اپنے آپ نو کاتب دے پنجے دے حوالے کر دے، گویا قلم سو گیا اصحاب کہف طرح، وَنُقَلِّبُهُمْ ذات الیمین و ذات الشمال، ہن ساڈی مرضی سجے کریے کھبے کریے، قلم دی تا اپنی کوئی خواہش نہیں ہوندی، قلم تا اپنی مرضی نال نہیں لکھدا، اون دی مرضی تے پنجے دی حرکت ہے، جتھے چاہے جس جگہ تے چاہے جس ویلے چاہے جو چاہے لکھوا لو، تے پنجے دی تے کوئی حرکت نہیں، وہ تو مرضی اللہ دی ہے، وہ کاتب دی ہے کہ جو چاہے پنجے کو لکھواوے، قلم نے اپنی خواہش تو فنا حاصل کر لئی تے کاتب دی خواہش نال بقا ہو گئی۔ میں اللہ دے اولیاء اپنی خواہش نہیں کرتے، اپنی مرضی نہیں کرتے، وہ تو اپنے آپ نو رب دے پنجے دے وچ دے دیندے ہیں، جو چاہسی کروا لے سی، مکلف ہی نہیں کچھ کرن دے، تائیں تا جس ویلے بندہ اس مقام تے پہنچدا ہے تے حاضرات غیب دے وچوں آواز آمدی ہے، وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى، اے محبوب تو نہیں بولیا، جس ویلے تو بولیا اسی بولے تیرے وچوں، وما رمیت اذ رمیت ولکن اللہ رما، محبوب تو پتھر نہیں سٹے جس ویلے تو سٹے، فیل دی نفی نہیں کیتی، جویں قلم لکھدا تے قلم پہ ہے پر مرضی تو اتنے بھی چلدی پئی ہے، وہ فرمایا جا رہے ہیں محبوب جس ویلے تو پتھر سٹے تو نہیں سٹے، تیرے رب نے سٹے، ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم، اے محبوب جس ویلے تو انہاں دے ہاتھ تے اپنا ہاتھ رکھیا تو نہیں رکھیا، یہ تو اللہ نے اپنا ہاتھ رکھیا، اے مطلب ہے سورہ کہف دا، ذرا غور فرماؤ، ساری توجہ علمی چیزاں تو بالکل ہٹ گئی ہے، واقعات دے وچ لگ گئے ہیں، ایک عجیب جادوئی دنیا دے وچ رہندے پے ہیں، اے علم جڑے ساری زندگیاں بدل سکتے ہیں، انہاں دے سانو ہوش ہی کوئی نہیں، ذرا ایک بیان کرو لوگ ان جو سناٹے دے وچ آ جاندے کہ بھائی ہے کی عذاب ذہن استعمال کرنے پوندا ہے، او بھائی انہاں مزارات تو یا کچھ ہی ملدا ہے کہ اپنے آپ نو اپنی رب دی خواہش تے قربان کر دے، اپنی مرضی تو فنا حاصل کر لا، تیرا رب تینوں بقا عطا فرما دے سی، جویں قلم سو جاندا ہے کاتب دے پنجے دے وچ جتھے چاہے کاتب اونوں چلائی رکھدا ہے۔ فرمایا شمع ذیحال عارف بانمود خلق راہم خواب حسی در ربود، کہ عارفاں دے اولیاء دے اس حال نو اللہ نے اس حال دے ذریعے عالم حسیات دے وچ ظاہر کیتا کہ عام لوگ سمجھیں کہ اللہ دے اولیاء دا حال کیندا ہے کہ ویکھو قید آئے قید تو آزاد، حکومت دے وچ آئے حکومت تو آزاد کیتا، نیند نے نفع و نقصان ہویا ہی نفع و نقصان تو آزاد ہو گئے آئے، ایویں ہی اللہ دے عارفاں دا حال طاری کرن واسطے اللہ نے نیند دتی کہ تانوں پتہ لگے کہ کیویں اس دنیا دے وچ رہندے ہوئے اپنی روح نو اس دنیا دا مخلوق نہیں بناونا، او رب دی ہے، رب کول ہی جامنی چاہیے ہے۔ سمجھ آندی پئی گل سمجھ آندی پئی ہے کہ بھائی اسی تا ہوش مند اس نو سمجھنے ہیں جیڑا نفع نقصان دا خیال کرے، اسی تا باخبر اس نو سمجھنے ہیں جیڑا بڑے بڑے محل تعمیر کرے، بڑی بڑی کاراں رکھے، بڑے بڑے عہدے رکھے، اسی تا با احساس اس نو سمجھنے آئے جیڑا لوگاں دے حقاں اتے ڈاکے مار کے انہاں دا مال اپنے کو لے لوے۔ فرمائندے پین مولانا ایک زندگی ہے جیڑی کہف روحانی دے وچ ملدی ہے، روحانی غار دے وچ عارفاں نے اللہ دے اولیاء نے او بے ہوشی اپنائی جیڑی انہاں نو باہوش کر گئی، او بے خبری اپنائی جیڑی انہاں نو باخبر کر گئی، او بے حسی اپنائی جیڑی انہاں نو با احساس کر گئی۔ ہوش مند حقیقتاً او ہے جیڑا ابدی نال جڑیا ہوئے، اس فانی نال نہ جڑیا ہوئے، اے فرمایا جا رہا ہے۔ تے فرمائندے ہیں کاش چون اصحاب کہف روح را حفظ کر دی
یا چوں کشتی نوحرا کہ اے کاش تینوں اصحاب کہف دی غار لب جائے کہ جویں وہ اس دنیا دے وچ ہوندے ہوئے اس دنیا تو فنا ہو گئے زندہ بھی ہاں تے بے خبر رہے دنیا دے جھمیلیاں تو کاش تینوں بھی ایک غار لب جاندی تے تو اپنی روح نو آزاد کروا لیندا اصحاب کہف طرح تے رب دے پنجے قدرت دے وچ اپنی خواہشاں نو دے دیندا یا کم از کم حضرت نوح دی کشتی ہی تینوں لب جاندی کہ حضرت نوح دی کشتی دے ارد گرد سیلاب آئی لکھاں لوگ مردے پے ہیں جڑے اس کشتی دے وچ آ گئے ہیں سیلاب تو محفوظ ہو گئے ہیں اے دنیا بھی ایک نفسانی حیوانی شہوانی ابلیسی شیطانی نفسانی خواہشات دا سیلاب ہے کہ تیری روحانی موت ہے ہر پاسے کشتی نوح دے وچ وڑ جا اولیاء دی کشتی دے وچ چڑھ جا تاکہ محفوظ ہو جا میں اس روحانی موت اے فرمائندے پہ فرمائندے ہیں اے بسا اصحاب کہف اندر جہاں پہلوی تو پیش تو ہست این زمان کہ اے بندے ہوں تو لبدا بدا اصحاب کہف دی غار کہ میں بھی دیدار کر لوا اللہ دے اولیاء دا تو اس کتے طرح بخشیا جاواں ہن لبدا ودا او ہو کر اپنے ارد گرد ویکھ کئی اصحاب کہف تیرے ارد گرد پھردے پے کوئی زمانہ اللہ دے اولیاء تو خالی نہیں ہوندا ارد گرد نظراں پھیر لوگاں دے ظاہر تے نہ جا انہاں دے باطن نو ویکھ کئی لوگ ہیں تیرے ارد گرد جڑے باطنی طور تے بالکل اصحاب کہف طرح ہیں اور رب نال جڑے ہوئے جڑے ہی نہیں اس دنیا دے نال انہاں نو ویکھ غار باتو یار باتو در سرود مہر بر چشم است بر گوشت چیسود پر تو آنا ہے تو میرے جی ہو جائیں مینو تو نہیں رب دے ولی کدائی کتنے ہیں رب دے ولی وہ آدھے تو کی کرے نفس نے تیرے کنا تے تیرے اکھان دے اتے پردے پائے مورا لائی ہوئی ہیں نفسانی خواہش نے اے مورا ٹوٹل تو تینوں اصحاب کہف نظر آنا فرمائیں دے اپنی نظر کا اعتبار نہ کر کیونکہ خلیفہ نے بھی لیلا نو پہچانے نا جس ویلے سامنے بھی آ گئی آئی بڑی گل کی 17ویں جوز وچ مولانا فرمائیں دے گفت لیلا را خلیفہ کا توئی کز تو مجنو شد پریشان نو غوی خلیفہ نے دیوان پڑھیا مجنو دا امر القیس دا شعر پڑھے تے دل کیتا میں اس محبوب لیلا نو تو دیکھا جس نے اے آتش عشق لا دیتی ہے مجنو دے دل وچ کہ ہن اے دیوان نکلدا پیا اندے ہوٹھاں تو کہ آندا ہے اطوف علی جدار دیار لیلا اقبل دل جدار او دل جدار وما حب الدیار شغفنا قلبی ولکن حب من سکن الدیار کہ لیلا دے گھر دے سامنے گزرنا شہر دے وچوں کدی لیلا دے گھر دی اس دیوار نو چومنا کدی اس دیوار نو چومنا تو کی سمجھے کہ اے مٹی تے گارے دی بنی ہوئی دیواراں نال انہاں نوں محبت ہو گئی ہے او انہاں نوں چومدا پیا اس دے وجہ تو جڑی وچ بیٹھی ہے دل کیتا اس حسن لازوال نو ویکھا اس ادائے بے مثال نو ویکھا اس محبوب نو ویکھا جس نے مجنوں دا اے حال کر دیتا لیلا نو بلایا جس ویلے لیلا سامنے آ کے کھڑی ہو گئی نا تو متحیر ہو گیا حیرت دے سمندر ہی ڈوب گیا تھوڑی دیر بعد سر چیندا ہے خلیفہ تے آندا ہے او توں اے لیلا او لیلا توں اے جی بھائی تو مجنوں ایڈا پاگل ہو گیا تو تے ایویں جئی ہے تیرے چ کی ہے وہ مولانا فرمائندے پہ از دیگر
خوباں تو افزوں نیستی، گفت خامش چوں تو مجنوں نیستی۔ کیا لیلا میں تو بڑے بڑے محبوب ویکھے، بڑے بڑے دل ربا ویکھے، بڑے بڑے خوش روح چہرے والے معشوق ویکھے، تیرے چ ہے کی کہ مجنوں تیرے تے پاگل ہویا، تیرے تے مینوں کوئی چیز نظر نہیں آندی جی دنیا کول بہتر ہے۔ اس ویلے لیلا نے آکھیا اوے چپ کر جا، ایک لفظ نہ آکھے، کیوں؟ کیونکہ تو مجنوں نہیں، تیرا حق ہی نہیں لیلا نو ویکھن دا۔ دیدائے مجنوں اگر تو بودی تو ہر دو عالم بے خطر بودی تو کہ اگر تیرے کو مجنوں دی اکھ ہوندی تو دو عالم دا حسن فی قلب واحد کر دیتا جاندا، فی جسم واحد کر دیتا جاندا، ایک عورت دے وچ دو عالم دا حسن اگر سما بھی دیتا جاندا تو پھر بھی لیلا نو ویکھیا اس حسین نو نہ ویکھے، تیری اکھ ہی نہیں ہو۔ باخودی تو لیک مجنوں بے خودست، در طریقے عشق بیداری بدست۔ لیلا کہنے لگی خلیفہ نو، خلیفہ تو با خود ہے، مجنوں بے خود ہے، تیری خودی زندہ ہے، مجنوں اپنی خودی تو گزر گیا، تیرے وچ منو تو دا فرق موجود ہے، تیرے وچ او اکھ ہے جیڑی مینوں ویندی ہے تے مینوں انتی تے تینوں آنا بنیندی ہے، تیری میں جیندی ہے، جب تک اے منو تو دا فرق نہ مٹے سے لیلا حقیقی دا دیدار ممکن نہیں، جب تک یہ نفس دا بیج بے خودی دی زمین چ نہ لگیا، جس ویلے نفس دا بیج بے خودی دی زمین چ لگیا اس ویلے شجر عشق پروان چڑھ دے تے پھر دیدار الہی دے پھل پھول اس تے لگ دے، جب تک اے میں جیندی ہے رب حقیقی دا دیدار حقیقی ممکن ہی نہیں، تب تک تا تیری نظر ہی حجاب ہے کہ میں جیڑی ہے یہ تو شور مچیندی ہے، یہ تو ڈریندی ہے، کدائیں بے عزتی نہ ہو جاوے، کدائیں نقصان نہ ہو جاوے، کدائیں پھنس نہ جاواں، اس راہ تے کیوں چلنا ہے تو بڑی مشکل نظر آتی ہے، میں تو واویلا کر دیے چیخ دی چلان دیے کہ ہاں ہاں چلنا بھی تیرے رستے تے، چلنا بھی تیرے دین واسطے تے میرے واسطے صحرائے کربلا اتنی وحشت، اتنی دہشت، اتنی بے عزتی، اتنی قسم پرسی کہ حلق خوش ہے تیرے واسطے ٹریا سوں، بچے حلق خشک ہے، یہ میں تو شور مچیندی ہے کہ کون ہے جس دے خون نال ریت رنگین ہو گئی ہے، جس دا نانا خاتم المرسلین ہے، یہ میں تو کھپ پیندی ہے، اے کون ہے شقی القلب فلاں ابن فلاں، انہاں دا پتھراؤ، انہاں دا گھیراؤ، اے او ہیں جڑے غلام ہیں، ساڈی وجہ تو انہاں نوں ایمان ملیا، حکومتاں ملیاں، اج ساڈے خلاف ہو گئے، اے میں تو نعرے مریندی ہے کہ کس دا سر انہاں نے ٹنگ دیتا ہے نیزے تے، وہ جڑا کہ سید شباب الجنہ ہے، تے نماز کس واسطے پڑھ دیتا ہے، رکوع سجود کس واسطے کر دیتا ہے کہ حوض کوثر تے میرا نانا انہوں نے جامع کوثر بھی وہی سی تے آج میرے بچیاں واسطے پانی دی بوند بھی نہیں، یہ تو میں دا واویلا ہے جن دی میں ٹوٹ گئی ہے، جن دا منو تو ختم ہو گیا ہے، جن دا نفس نفس مطمئن نہ ہو گیا ہے، وہ کی آندا ہے کربلا دے صحرائے کھلو کے مینوں کی پرواہ اس عذاب دی تے اس انقلاب دی،
مینو کی خبر اس عداوت دی، اس شکاوت دی، اس بغاوت دی؟ میں تو بے خبر ہاں کسی دی پیاس تو، کسی دے ظلم تو، کسی دی مظلومیت تو۔ میرا کی تعلق اس حکومت نال، اس بغاوت دے نال؟ میں تو چاہتا ہی نہیں کہ کوئی نہ شقی القلب لوگاں دے ہاتھ روکے۔ میری تو یہ خواہش ہی نہیں کہ میرے پیاسے بچیاں دے حلق دے وچ کوئی بوند پانی دی ٹپکا دے۔ میری تو التجا ہی نہیں کہ میرے علی اصغر تے علی اکبر دے ٹکڑے کوئی ریت تو چاہ دے۔ میں تو یہ بھی نہیں چاہتا کہ میرا سر میرے تن نال جوڑ کے کم از کم ایک عام مسلمان طرح مینوں مدفون تک کیتا جاوے۔ میں تو حسین ہاں، میں تو عاشق ہاں، میں تو مجنو ہاں، میری تو میں مری ہوئی ہے، میں تو کافر روحانی دے وچ دیدار حق دے وچ مشغول ہاں۔ مینوں کی خبر دنیا وچ کی ہوندا پیا؟ میرے اس عاشقی دے طریق دے وچ اے میں دی بیداری حرام ہے۔ اے مولانا سبق دیندے پے کہ اے مرید یاد رکھ، محبوب غموں تو اندوں تے مصائب تے مشکلات دے کربلا دے وچ تو رہندا ہے، ننگے پیر تو رہندا ہے۔ خواہشاں جیڑیاں اپنی اولاد دی مانند ہیں قربان کروانیاں پمدیاں ہیں، تے اے انا دا سر معرفت دے نیزے تے چڑھاونا پمدا ہے۔ اے ہے کربلا، اے ہے سبق اصحاب کہف دی اس آیت دا، اے ہے سبق مثنوی مولانا روم دا کہ اے مرید، اے مریدی دا تاج سر تے سجاون والے، اے مریدی دا دعویٰ کرن والے، اے بیت دا توق اپنے گل وچ لٹکاون والے، ہوش کر، اس راہ تے قدم رکھن تو پہلے اپنے کاسے نفس توڑ تاکہ تیرا کاسے طلب بھر دیتا جائے۔ یہ میں لے کے اس مزار تے آئے تو کچھ نہیں ملے گا، یہ میں نو توڑ کے آ تو دیدار حقیقی مل سی۔ تو ہومیں بھی مرید تے پھر اے جملہ نکلے ہوماں بھی تیرا مرید تے اے حال ہوئے میرا۔ اے بیداری اس طریقے عشق تے حرام ہے، اس میں دی بیداری ہے ہی کوئی نہیں۔ تیرا کی تعلق نفع نقصان نال ہے مرید؟ حکومت تے ملال نال تیرا کی تعلق کیا ہے؟ اس پر بیعت کیتی ہے۔ حضرت موسیٰ نے عرض کیتی اللہ کوئی اپنا عاشق تے ملا، فرمایا موسیٰ جا اس غار دے وچ، فلاں غار دے وچ ایک بابا ہے 70 سال تو للہ صرف میرے واسطے نفلاں پڑھدا پیا، عبادتاں کریندا پیا۔ موسیٰ جا اون دے کول، ختم کردا پیا، موسیٰ جا اون دے کول تے جا کے اونوں پیغام دے دے کہ اس بابے دی 70 سال دی عبادت ختم، مردود ہو گئی 70 سال دی عبادت، تے اوندا نام اسی اس فہرست دے وچ لکھ لیا جیڑی نا مقبول بندیاں دی فہرست ہے۔ موسیٰ گئے، دستک دیتی، غار جو بابے نے آکھیا کون؟ آکھیا موسیٰ کلیم اللہ۔ بابے دی تعید ہو گئی، بن بلائے ایڈا سونا مہمان آ گیا۔ بابے نے آگے حضور تشریف لے آؤ، آگے بابا بڑا نحیف و نزار ہیں، کمر بھی جھک گئی عبادت کردے کردے، نفلاں پڑھدے پڑھدے، پر بابا بڑی بھیڑی خبر لے کے آئے۔ حضور حکم کرو۔ بابا تیری 70 سال دی عبادت اللہ نے مردود کر دیتی، نہ مقبول ہو گئی، تے تیرا نام رب نے اس فہرست وچ لکھ لیا جیڑی نا مقبول بندیاں دی فہرست ہے۔ بابے نے سنیا تو نچن لگ گیا خوشی تو، یا میں تو ہے جی نچن بھی نہیں دیندی، ٹوٹی ہوئی آئی میں نچن لگ گیا۔ حضرت موسیٰ نے پکڑا وہ بابا پاگل ہو گئے ہیں، کملا ہو گئے ہیں، 70 سال دی تیری محنت ضائع ہو گئی، تیری کٹیا سڑ گئی اور تیری پونجی لٹ گئی 70 سال دی اللہ دی اس فہرست چ آ گیا جی نا مقبول بندیاں دی ہے، 70 سال دی عبادت ضائع ہو گئی، نچدا کیوں پہ ہیں؟ آگن لگا موسیٰ میرا کام آئی کرنا، اوندا کام آئی مننے یا نہ مننے، مالی دا کم پانی پاواں بھر بھر پانی پاوے، مالک دا کم پھل پھول لانا لاوے یا نہ لاوے۔ موسیٰ میرا دا کام آئی کرنا، اوندا کام ہے مننے نہ مننے، میں تو اپنے کام تے توجہ ہے، اوندے کام نو میں کی جانا۔ موسیٰ نچدا تے اس برو پیا کہ 70 سال بعد ہی صحیح اس دے شمار آ گئے، اس دے شمار آ گئے، اس دے شمار آ گئے اپنے پاس۔ واخر الدعوانا ان الحمدللہ رب العالمین۔